دعا اللہ رب العالمین ان دے اوتے اپاں کو صحیح منے عمل کرن دی توفیق نصیب فرماوے این آیت واجدہ شان نزول سماعت فرماؤ اس سے بالکل مختصر الخنی تے حاضری بھی دیوڑی ہے رب العالمین وحدہ لا شریک نے قرآن پاک تے سورۃ جڑا نازل فرمائے سورۃ جڑا نازل فرمائے تے اے دا شان نزول اے ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دے ایمان گھن آن کنے پہلے ایک مشرک نے تانا دیتے کہ جڑا ابو بکر سے ایمان گھن آئے نبی کونین صلی اللہ علیہ وسلم دے دامن نال وابستہ تھے تے حضور دے نا دے تے جتنا مال دولت دھن سب کچھ قربان کر دیتے تے آپ دا ایک دوست تھا وہ جن ایمان کہنا کہ وہ مشرک یہودی نبی کونین صلی اللہ علیہ وسلم دے غلام کو تانا دیتے سی کہ ابو بکر جڈا تو ایمان کہنا جنایا ہمیں تو ہوں جاڑے تو بڑا مالدار ہمیں بڑا تو پیسے والا ہمیں بڑی تیری جائیداد ہے بڑے تیرے جناب والا تیرا کاروبار ہا جڈا دا ایمان گھن نہیں ہوں جاڑے کنے تو کنگال تھی گی تے کنے پیسہ کہنی تو گھاٹے دے وچ ویندا پی ہمیشہ تے کو خسارہ پہ آم دے ہوں یہ تانا دیتے کہ جڈاں دا تو ایمان گھن نہیں ہوں ڈیہں دا تو غریب تھی گی خالق کائنات نے وہ بے ایمان دا رد فرمائے فرمانے والعصر قسم میں کو زمانے دی خالق کائنات نے فرمائے ان الانسان لفی خسر بے شک انسان گھاٹے دے وچے کریم رب العالمین او دا رد کریں دے ہوئے فرمانے بے ایمانات کو تانا کھڑا دے دی جڈاں دا تو ایمان گھن نہیں ہوں ڈیہں دا تو جناب والا کنگال تھی گی تو غریب تھی گی تیری دولت ختم تھی گئی تیرے پیسے ختم تھی گئے اللہ سے فرمائے انسان بے شک گھاٹے چے لیکن گھاٹے چوہے جیکن ایمان دی دولت کہنی جیڑا مومن کہنی جیکن اسلام دی دولت کہنی جیکن دین دی دولت کہنی گھاٹے دے وچ ہوئے لیکن ہر انسان گھاٹے کہنی خالق کائنات نے فرمائے والعصر ان الانسان لفی خسر الا الذين امنوا وعملوا الصالحات گھاٹے دے وچ باقی انسان ہیں لیکن جڑا ایمان گھن ہے عمل صالحہ کرن دے اچھے عمل کرن دے وتواصوا بالحق کریم رب العالمین فرمے دے جڑا حق دی وصیت کرن دے تے نال صبر دی تلقین کرن دے کریم رب العالمین فرمائے گھاٹے کوہے جڑا ایمان کرے عمل ہونے جڑا ایمان دی دولت دے دل وچ اوناں گھاٹے دے وچ نہ نقصان دے وچ او دنیا دے وچ بھی کامیاب ہے قیامت والے دن بھی کامیاب ہے دعا اللہ رب العالمین آپ سارے کو ایمان دی دولت نصیب فرمائے اللہ رب العالمین دے محبوب دے پکے تے سچے غلام تے عاشق رسول بناوے حضور دے احکامات تے عمل کرن دی توفیق عطا فرماوے دعا اللہ رب العالمین تہاڈا میرا خاتمہ ایمان تے فرماوے اللہ ایک قرآن پاک دے تلاوت دا ثواب مرحومہ مغفورہ دے رب العالمین کو پورا دا ثواب عطا فرماوے آمین ثم آمین واخر دعوانا الحمدللہ